ماشاءاللہ ساڑھے مہمان خطیب پاکستان، خطیب ہر دل عزیز، مقرر شیری بیان، خطیب اعظم فیصل آباد جناب محترم حضرت مولانا قاری الیاس مدنی صاحب حافظہ اللہ تعالی ارشاد فرمان گے جناب حضرت مولانا قاری الیاس مدنی صاحب حافظہ. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم. سبحانک لا علم لنا الا ما علمتنا انکا انت العلیم الحکیم. ہو گئے قربان اسوار چھوڑے دل آمنہ دلال جدوں گئے سانو مل. ہو گئے قربان اسوار چھوڑے دل آمنہ دلال جدوں گئے سانو مل. صبح شام آقا دا دیدار ملیا رج رج مدنی دا پیار ملیا. صبح شام آقا دا دیدار ملیا رج رج مدنی دا پیار ملیا. ستے ہوئے چہرے ساڈے گئے ہیں کھل آمنہ دے لال جدوں گئے سانو مل. ہو گئے قربان اسوار چھوڑے دل آمنہ دے لال جدوں گئے سانو مل. چھٹیا نہ کلمہ بلال سونے دا دل وچ رکھ دا خیال سونے دا. چھٹیا نہ کلمہ بلال سونے دا دل وچ رکھ دا خیال سونے دا. کافراں نے لا چھڑے پورے پورے دل آمنہ دے لال جدوں گئے سانو مل. ہو گئے قربان اسوار چھوڑے دل آمنہ دے لال جدوں گئے سانو مل. سب کچھ آقا تے نثار کیتا اے کئی واری خالی گھر بار کیتا اے. سب کچھ آقا تو نثار کیتا اے کئی واری خالی گھر بار کیتا اے. کیتی نہ صدیق تابے داری وچ ڈھل آمنہ دے لال جدوں گئے سانو مل. ہو گئے قربان اسوار چھوڑے دل آمنہ دے لال جدوں گئے سانو مل. مختصر حمد و ثنا اور درود و سلام دبا میرے محترم بھائیوں دوستوں بزرگوں. اللہ رب العالمین دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو سارے انسان بنایا اور مسلمان بنایا. سب تو پہلے میں اپنے مالک و خالق اللہ رب العالمین دا انتہائی زیادہ شکر گزار ہاں جس رب العالمین نے اپنی توفیق خاص نال میں ناچیز انسان نو وعدہ وفا کرن دی توفیق عطا فرمائی. اپنے ان احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے پاکستان دی ایک نامی گرامی کانفرنس سیرت امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم
کانفرنس دے اندر حاضری دا موقع دیتا ہے۔ میری مراد محترم بھائی محمد اسحاق بھٹی صاحب حفظہ اللہ اور مرکز سبحان دے خطیب محترم شیخ مولانا قاری رمضان محمدی صاحب حفظہ اللہ، دیگر احباب جماعت اور محترم بھائی خالد خان صاحب، اللہ تعالیٰ تمام دیاں محنتاں کوششاں اپنی بارگاہ عالیہ اندر قبول فرما لے۔ یہ سلسلہ انشاءاللہ رات گئے تک جاری و ساری رہے گا، اور مسلک اہل حدیث دے نامور جید علماء خطبہ توڑے نال انشاءاللہ گفتگو توڑے سامنے فرمان گے، خطابات ہون گے۔ یہ میری گفتگو چونکہ آج دی کانفرنس دی آغازی گفتگو ہے، میں دعا گو ہاں اللہ تعالیٰ اس کانفرنس نو کامیاب و کامران فرمائے، اور جتنے احباب دے واسطے محنت کر دینے اللہ تعالیٰ انہاں دی محنتاں قبول فرما لے، اور ہر سال اسی طرح قرآن و سنت دی اے مجلس و محفل سجدی رہے۔ احباب جی وقار، میرے ذمے جو احباب نے موضوع لگایا اشتہار تے جو لکھا اصلاح معاشرہ دے حوالے نال چند معروضات میں تہاڈے سامنے رکھنیاں نے، پر کوئی بات نہیں، تھوڑے ہو پر انتہائی توجہ نال تسی چند باتاں میریاں سماعت کرنیاں نے۔ اللہ تعالیٰ دی بے شمار اور لا تعداد صفات دے وچوں ایک صفت اللہ تعالیٰ دی یہ بھی ہے کہ اللہ تعالیٰ مسکراندے نے، اللہ تعالیٰ تبسم فرماندے۔ اللہ تعالیٰ کیویں مسکراندے نے؟ جویں اسی کہہ کے لا کے ہسنے ہاں نا، اللہ انج نہیں مسکراندے۔ اللہ تعالیٰ انج مسکراندے نے جویں اللہ دی شان دے لائق ہے۔ اللہ رب العالمین خود مسکراندے بھی نے اور مسکران والے عمل نو پسند بھی کر دے۔ یہی وجہ ہے کہ صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین بیان کر دینے کہ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نو اکثریت نال جدوں بھی ویکھیا تے آپ دے چہرے تے مسکراہٹ ویکھی، رونق ویکھی، آپ مسکرا رہے ہوندے، تبسم فرما دے۔ اور حدیث پاک اندر آندا ہے آقا علیہ السلام نے فرمایا کہ دو مسلمان جدوں ایک دوسرے نال ملاقات کر دینے تے مسکرا کے خندہ پشانی نال ایک دوجے نو سینے لا لین، اللہ تعالیٰ انہاں دے مسکران نو بھی صدقہ بڑھا دے۔ اللہ صدقے دا اجر عطا فرما دے نے۔ کسی مسلمان نو بندہ ہس کے سینے لا لین، جویں میں آیا تے خالد خان صاحب نے جڑا پیار اج وکھایا میں حیران ہو گیا۔ جدوں مسکرا کے سینے بندہ کسی مسلمان بھائی نو لائے نا تے اللہ تعالیٰ پھر انہوں صدقے دا ثواب عطا فرما دے۔ مال دے بغیر بھی بندہ صدقے دا اجر حاصل کر سکتا جے۔ کدی موقع بڑھیا نا تے میں تانوں سناواں گا صدقہ مال کے بغیر صدقہ مگر کیسے؟ مال تو بغیر بھی صدقے دا ثواب مل سکتا ہے۔ بہرحال اللہ خود بھی مسکراندے نے اور مسکران والے عمل نو پسند بھی کرتے۔ اللہ تعالیٰ کدوں مسکراندے نے؟ اللہ اپنے محبوب بندیاں دیاں پیاریاں اداواں ویکھ کے مسکراندے، اپنے بندیاں تے مہربان ہوندے۔ اور یاد رکھو جیڑا بندہ ایک وار جڑے بندے ول ویکھ کے اللہ تعالیٰ مسکرا دین گے نا، رائے ونڈ والیو اللہ تعالیٰ ان دی زندگی دے سابقہ سارے گناہ معاف کر دے۔ اور حدیث دے اگلے الفاظ فرمایا جدے ول ویکھ کے اللہ تعالیٰ ایک مرتبہ مسکرا دین، اللہ تعالیٰ اس بندے تے جہنم دی آگ نو حرام کر دین۔ پھر اگلے الفاظ فرمایا جس بندے ول ویکھ کے اللہ تعالیٰ ایک مرتبہ مسکرا دین، اللہ تعالیٰ بغیر حساب تو اس بندے نو جنت دا داخلہ عطا کر دے۔ کتنا عظیم و انسان ہے، کتنا خوش قسمت ہے، کتنا با برکت ہے وہ بندہ جنہوں ویکھ کے اللہ مسکران لگ جان، اللہ تبسم فرمان۔ ہن ایک گلا سنن دے بعد میرا دل بھی یہ چاہتا ہے تے تہاڈا دل بھی یہ چاہتا ہے بھی یار اسی بھی انج دے نہ بن جائیے بھی اللہ سانوں ویکھ کے مسکرائے، اللہ سانوں ویکھ کے خوش ہون اور مسکراہٹ آپ دے اللہ رب العالمین تبسم فرمان۔ اگر چاہتے ہو نا بھی تانوں ہی ویکھ کے اللہ مسکرائے، پھر آج دی گفتگو نو توجہ نال سن لو۔ میں عرض کرنا چاہنا اعمال ایسے کہ اللہ مسکرائے،
انج دے میں تانوں دو چار عمل دس کے جاواں گا، اگر تسی کرن لگ جاؤ اللہ تانوں ویکھ کے مسکران لگ جان گے، اللہ تانوں ویکھ کے تبسم فرمان گے۔ اگر چاہتے ہو اللہ تانوں ویکھ کے مسکرائے تو پہلی گل سن لو، دنیا دا یہ دستور ہے، بندہ اونوں ویکھ کے مسکراندا ہے، اونوں ویکھ کے خوش ہوندا ہے جہدے نال بندے نوں محبت ہوئے، جہدے نال بندے نوں پیار ہوندا ہے نا، اونوں ویکھ کے بندے دے چہرے تے رونق آ جاندی تے اللہ بھی اونوں ویکھ کے مسکراندے نے جہدے نال اللہ تعالیٰ محبت کردا۔ پتہ چلیا کہ اگر اسی چاہنے ہیں بھی اللہ سانوں ویکھ کے مسکرائے تے پھر سانوں اللہ دی محبت حاصل کرنی پینی، اللہ دا پیار حاصل کرنا پینا ہے۔ وہ کیویں لبے گا؟ او دا شارٹ کٹ فارمولا اللہ تعالیٰ نے قرآن پاک وچ بیان کر دیتا ہے۔ آؤ ہن سنو ذرا، اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردا ہے، اللہ رب العالمین فرماندے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک دے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ اللہ رب العالمین اعلان فرماندے نے فرمایا سونیا محبوبہ اعلان کرو قل ان کنتم تحبون اللہ، انہاں لوگاں نوں بیان کرو جڑے لوگ چاہندے نے ساڈا اللہ ساڈے تے راضی ہو جائے، اللہ دی محبت حاصل ہو جائے، مولا کریم دا فضل ہو جائے، اسی اللہ دے محبوب بندے بن جائیے، انہاں لوگاں نوں بیان کر چھڈو نا۔ حضرات محترم توجہ کر دے جانا، غور کر دے جانا، جڑے لوگ اللہ دی محبت حاصل کرنا چاہندے نے، میں جڑی بات بیان کرنا چاہنا، جڑے چاہندے ہو اللہ تانوں ویکھ کے مسکران لگ جان، اللہ تعالیٰ محبت کرن لگ جان، پیار کرن لگ جان، اللہ تعالیٰ نے ایک فارمولا بیان کیتا ہے، شارٹ کٹ فارمولا۔ اللہ فرماتے نے فتبعونی، دنیا کائنات دے لوگوں ایسے لوگ جڑے اللہ دے محبوب بننا چاہندے نے، فرمایا سونے انہاں نوں کہو نا او تہاڈی اتباع کرن والے بن جان، تہاڈی پیروی کرن والے بن جان۔ اللہ اکبر۔ حضرات محترم سٹیج علماء نال بھریا ہویا، تسی جتنے آپ بیٹھے جے جان دے جے اس بات نو قرآن پاک دا مطالعہ کر کے ویکھو، قرآن پاک دے اندر اللہ تعالی نے کئی ایک مقام آپ دے لفظ اطاعت بولے آئے، اتھے اللہ نے لفظ اتباع بولے آئے۔ فرق ایک تواڈے سامنے رکھنا چاہنا، اطاعت دا معنی اللہ دے رسول دا کہنا مننا، اللہ دے رسول دا آکھا مننا، نبی پاک علیہ السلام دے فرمان دے سامنے سار تسلیم خام کرنا۔ اتباع دا معنی میرے نبی دی پیروی کرنا، اللہ دے رسول دا طریقہ اختیار کرنا، نماز اس انداز نال پڑھنا جویں میرے پیغمبر نے پڑھی ہے، حج اس انداز نال کرنا جویں میرے پیغمبر نے کیتا ہے۔ اللہ اکبر۔ ہر زندگی دا عمل اس انداز دے نال ہی اپنی زندگی دے شب و روز انج گزارنے نے جویں آمنہ تے لال نے گزارے۔ اللہ فرماتے نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ۔ اللہ رب العالمین فرماتے نے دنیا کائنات دے لوگوں اساں اپنے پیغمبر دی زندگی تواڈے واسطے بہترین نمونہ بنا دیتی ہے، اس ویسنا بنا کے پیش کیتا ہے، آئیڈیل دے طور تے پیش کیتا ہے۔ میرے مسلمان بھائیوں، رائے وینڈ دے رہن والیو، محبت و پیار نال سنیا جے، اج سکھاں دیاں اداواں اپنان لگ گئے جے، یہودیاں دے پیچھے چلن لگ گئے جے، انہاں مرزیاں دے پیچھے چلن لگ گئے جے، اللہ دے نبی دا طریقہ چھڑ کے
نچن تے گاہن والیاں دا طریقہ اپنان لگ گیا جے یاد رکھو میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا دنیا کائنات دے لوگوں جڑے بندے نے ساڈا طریقہ چھڑ کے غیر دا طریقہ اپنایا یہود و نصارا دا طریقہ اپنایا وہ بندہ ساڈے وچوں ہی نہیں ہے وہ دا ساڈے نال تعلق ہی کوئی نہیں ہے وہ بندہ فارغ ہے میرے نبی دی سفارش تو وہ بندہ فارغ ہے میرے نبی دی محبت تو تے جدے نال میرے نبی دا پیار نہیں اللہ اکبر اوندا بیڑا کدی پار نہیں ہوئے گا لہذا میرے نبی دے تابعدار بن جاؤ زندگی دا جناب اللہ اکبر ہر لمحہ میرے پیغمبر دی سنت دے مطابق میرے نبی دے طریقے دے مطابق آقا فرماتے نے من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ فرمایا دنیا کائنات دے لوگوں جڑے بندے نے میرے طریقے نال پیار کیتا میری سنت نال پیار کیتا یعنی میری اتباع دے اندر زندگی گزاری گویا انہیں میرے نال پیار کیتا تے جن نے میرے نال پیار کیتا کان معی فی الجنہ او جنت وچ میرے نال ہوئے گا بڑا خوش نصیب ہے او بندہ بڑا مبارک ہے او بندہ جنوں جنت بھی لب جائے میرے نبی دا پڑوس بھی لب جائے جنت بھی لب جائے میرے نبی دا گوانڈ بھی لب جائے لہذا میرے نبی دے تابعدار بن جاؤ چھڑ دنیا دیاں گلاں میرے نبی دی تابعداری کریا کر اور یاد رکھ جنی دیر تک میرے نبی دا تابعدار نہیں بنے گا میرے نبی دا طریقہ نہیں اپنائے گا اتنی دیر تو کدی کامیاب نہیں ہو سکتا کامران نہیں ہو سکتا میرے نبی دا شان ایڈا اونچا ہے میرے نبی دے آ جان دے بعد اگر کوئی بندہ جناب عیسیٰ علیہ السلام اللہ دے سچے نبی دی پیروی بھی کرے گا حضرت موسیٰ پیغمبر علیہ السلام اللہ دے سچے نبی دی پیروی بھی کرے گا کہ اللہ تعالیٰ اس بندے دی نجات نہیں کرنگے کیونکہ پیروی میرے کملی والے دی کرنی ہے جدوں محبوب آ گئے اللہ تعالیٰ نے تے اپنے نبیوں میں اس باب کو آگاہ کیتا سی اللہ فرما دینے وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِمَا مَعَكُمْ اللہ رب العالمین فرماندے نے انبیاء دی جماعت میں دنیا تے تنوں گھلاواں گا نبی بنا کے مگر جدوں میرا آخری نبی آ جائے تہاڈیاں نبوتاں دی تصدیق کر دے وے پھر تسی اپنیاں نبوتاں نہیں اپنے طریقے نہیں اپنیاں رسالتاں نہیں بلکہ میرے پیغمبر دا تابعدار بننا ہے فرما بردار بننا ہے تے پھر مینوں کہہ لین دیو توجہ نال گل سنیا جے رائے ونڈ تے باسیو جدوں یار نبی اپنیاں مرضیاں نہیں کر سکدے میرے نبی دے آن دے بعد پھر میں تو اپنیاں مرضیاں کیوں پہ کرنے اللہ اکبر سونیا میرے پیغمبر دی تابعداری کر میرے نبی دی جانشاری کریا کر حضور دا فرما بردار بن جا تو کامیاب ہو جائے گا جاندے ہو انہاں نچن والیاں دیاں گلاں تے جاندے ہو گان والیاں دے سٹائل اپناندے ہو میرے نبی دا طریقہ چھڑ دیتا جے نہیں اللہ اکبر ذات محترم ادامہ کملی والے دیاں اپنانیاں نے پیغام میرے پیغمبر دا سینے لانا ہے ایڈا سونا نبی اللہ تعالیٰ مینوں عطا کیتا ہے ادائیں آپ کی وفائیں آپ کی ادائیں آپ کی وفائیں آپ کی ادائیں آپ کی بڑی کمال ہے وہاں سے ہیں شروع نبی کی عظمتیں وہاں سے ہیں شروع نبی کی عظمتیں وہاں سے ہیں شروع نبی کی عظمتیں جہاں پہ سوچ بھی بڑی محال ہے ادائیں آپ کی وفائیں آپ کی ادائیں آپ کی ان کی انگلی کا گر ہو اشارہ چاند ٹک قدموں میں آئے ان کی انگلی کا گر ہو اشارہ چاند قدموں میں آئے حکم کر دے جو آقا دوبارہ پھر سے جڑ کے دکھائے
تھا ایسا معجزہ میرے حضور کا، تھا ایسا معجزہ میرے حضور کا، نہیں جہان میں ملتی مثال ہے، ادائیں آپ کی وفائیں آپ کی، ادائیں آپ کی بڑی کمال ہے، وہاں سے ہیں شروع نبی کی عظمتیں، جہاں پہ سوچ بھی بڑی محال ہے، ادائیں آپ کی، ان کی ہر ایک ادا کو خدا نے دیکھو کیسے سجایا، ان کی ہر ایک ادا کو خدا نے دیکھو کیسے سجایا، ان کی مدحت میں سارے کا سارا رب نے قرآن بنایا، رب نے قرآن بنایا، میرے حضور اندھیرے کھو گئے اجالے ہو گئے، اندھیرے ہو گئے اجالے ہو گئے، میرے حضور کا ایسا جمال ہے، اندھیرے کھو گئے اجالے ہو گئے، میرے حضور کا ایسا جمال ہے، ادائیں آپ کی وفائیں آپ کی، ادائیں آپ کی بڑی کمال ہے، آؤ میرے نبی دیاں دعویٰ اپنا اللہ دے رسول دے تابعدار بنو، دنیا دے اندر میرے نبی تو بد کے سونے کردار والا، اعلیٰ وقار والا، سونی گفتار والا تنو نظر ہی کوئی نہیں آئے گا، میرے نبی نو اللہ نے اڈیاں شانن نلوا دیا ہے، اللہ فرماتے نے اساں اہل ایمان واسطے اپنے پیغمبر دی سیرت، اپنے پیغمبر دی زندگی نو نمونہ بنا دیتا ہے، حضرات محترم گل جڑی میں کرنا چاہ رہا ہاں، اللہ فرماتے نے فَاتَّبِعُونِی، میرے نبی دی اتباع کریا کرو، میرے نبی دے تابعدار بن جاؤ، ایک کہنا آپ دیا ربا اے جنہیں بندے آ کے بیٹھے نے پاویں تھوڑے بیٹھے نہ اللہ سونیا، اے رائے وینڈ دے رہن والے، گرد و نما تو آن والے، انشاءاللہ منو امید اللہ دیا سٹیج والیاں سمیت اے مجمع والے جنہیں اباب آئے نے، اللہ جی آج دے بعد اسی اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم والا تیرے نبی دے تابعدار بنانگے، تیرے نبی دا طریقہ اختیار کرانگے، اللہ جی اگر سونے نبی دا طریقہ اختیار کرانگے پھر سانو کی ہی لبے گا، اللہ فرماتے نے یحببکم اللہ، اگر تسی میرے نبی دے تابعدار بن جاؤ میں اللہ توڑے نال پیار کرن لگ جاواں، نعرہ تکبیر، نعرہ تکبیر، جڑا اللہ دا کھاندا دو میں ہاتھ چوکے جواب دے وے، نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان مصطفیٰ، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، حضرت مولانا الیاس مدنی صاحب، حضرت مولانا عبدالرؤف ربانی صاحب، مناظر اسلام طیب محمدی صاحب، اللہ اکبر، حضرت محترم توجہ کریا جے، غور کریا جے، نبی پاک کا طریقہ اختیار کرو گے اللہ تعالیٰ تڑے تے مہربان ہو جان گے، مولا کریم تڑے محبتاں کرن گے، اللہ تنو اپنا محبوب بندہ بڑھا لین گے، تے جان دیو رائے ونڈ والیو جدوں اللہ تڑے محبت کرن گے، اللہ تڑے پیار کرن گے تے پہلا تحفہ کی عطا کرن گے، اللہ فرماندے نے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، اللہ تڑی زندگی دے سابقہ سارے گناہ معاف کر دین گے، اللہ تعالیٰ توڑے عیباں تے توڑیاں غلطیاں تے توڑیاں خطاواں تے رحمت دے قلم پھیر چھڑن گے، کرنا کیے میرے نبی دی اتباع کرنی ہے، میرے نبی دی پیروی کرنی ہے، اللہ دے رسول دا کہنا مننا ہے، امام الانبیاء سیرت امام الانبیاء سننے واسطے آئے ہو، حضرات محترم پیغام لے جو آج دی کانفرنس دا میسج لے جو اس فقیر دے کولوں، اللہ اے اسی اہل حدیث لوگ اللہ دی توفیق و رحمت نال
اسی مسلک اہل حدیث نو سینے لایا ہے اسی تے او لوگ ہاں مرزا کانا کہے میں نبی ہاں کوئی ہور ڈرامے باز کہے میں نبی ہاں اسی او لوگ ہاں جڑے کسے غیر دا طریقہ اپنان نو تیار نہیں تے نبی منن نو کتھوں تیار ہووان گے اسی تے کسے غیر دا طریقہ بھی نہیں مندے او نماز ہی نہیں ہوندی جدے چ میرے نبی دی سنت دے مطابق نہ پڑھی جائے میرے نبی دا طریقہ موجود نہ ہوئے اسی او نماز نہیں مندے ایتھے بندے کہندے نے سانو نبی مان لو اسی لعنت ضرور پاواں گے پر اللہ دے رسول تو بعد نبی کسے نو منن نو تیار ہے قادیانیوں پہ لعنت قادیانیوں پہ لعنت مرزا پہ لعنت قادیانیوں پہ لعنت اسی کسے غیر نو نبی مننا نہیں مننا کیونکہ ساڑھے پیغمبر فرما گیا نا خاتم النبیین لا نبی بعدی میرے بعد کوئی نبی نہیں آئے گا ہر زمانہ سن لے یہ نوائے ہادی لا نبی بعدی لا نبی بعدی گونجی وادی وادی آپ کی منادی لا نبی بعدی لا نبی بعدی خود میرے نبی نے بات یہ بتا دی لا نبی بعدی لا نبی بعدی لا نبی بعدی لا نبی بعدی تھے اصول جتنے آپ کے سخن میں نظم ہو گئے ہیں نظم ہو گئے ہیں دین کے سارے رستے آپ تک پہنچ کر ختم ہو گئے ہیں ختم ہو گئے ہیں بات حرف آخر ذات انفرادی بات حرف آخر ذات انفرادی لا نبی بعدی لا نبی بعدی گونجی وادی وادی آپ کی منادی ہر زمانہ سن لے ہر زمانہ سن لے یہ نوائے ہادی لا نبی بعدی لا نبی بعدی خود میرے نبی نے بات یہ بتا دی لا نبی بعدی لا نبی بعدی حضرات محترم اللہ تعالیٰ دا پیار لبے گا میرے نبی دا طریقہ اختیار کرن دے نال اللہ کڑے گناہ بھی معاف کر دے گا میں عرض کردہ پیاما اعمال ایسے کہ اللہ مسکرائے اللہ تعالیٰ انہاں لوگاں نو ویکھ کے مسکران دے نے جنہاں اللہ نو پیار ہے جنہاں اللہ نو محبت ہے جڑا اللہ دے محبوب بندے نے تے اللہ دا محبوب بننے واسطے میرے نبی دی اتباع کرنی پینی ہے آؤ ذرا توجہ کرنا غور کر دے جانا ایک دو ایسے اعمال تواڈے سامنے رکھا اللہ اکبر حضرات محترم اللہ تنو ویکھ کے مسکران گے تے میں آغاز اندر عرض کیتا ہے جنوں اللہ ویکھ کے ایک مرتبہ مسکرا دین خودی زندگی دے سابقہ سارے گناہ معاف کر دیتے جاندے نے جہنم دی آگوں دیتے حرام کر دیتی جاندی ہے اور اللہ تعالیٰ جنت بغیر حساب دے اس بندے نو عطا کرن گے جنوں اللہ ویکھ کے مسکرا دیون خوش نصیب لوگ نے ہو جنہوں اللہ ویکھ کے مسکران دے نے آؤ دساں تانوں پہلا خوش نصیب بندہ کون ہے جنوں میرا مولا ویکھ کے مسکران لگ جاندا ہے اللہ تعالیٰ جنوں ویکھ کے تبسم فرمان لگ جاندے نے پہلا خوش نصیب تسی مبارک باپ دے مستحق ہو جنے آئے ہو میرا دل کہندا ہے میرا ایمان کہندا ہے میرے جذبات آندے نے تسی اللہ دی توفیق و رحمت نال سارے اہل توحید آئے ہو توحید والیاں دی مجلساں دے اندر اہل توحید آیا کردے رہے اہل توحید آئے ہو مبارک باپ دے مستحق ہو پہلا خوش نصیب بندہ اللہ اکبر ہووے جڑا اللہ دی وحدانیت ایمان رکھن والا ہے اللہ دی وحدانیت ایمان لے کے آیا ہے اللہ دی ذات نال کسے نو شریک نہیں بناندا اللہ دی ذات نال کسے نو شریک نہیں ٹھہراندا اللہ دے مد مقابل کسے نو نہیں سمجھدا ہدایت اعلان ہے اللہ وحدہ لا شریک ہے مشکل کشا اللہ ہے حاجت روا اللہ ہے دستگیر و غوث اعظم اللہ ہے بگڑیاں بنان والا اللہ ہے دیکھاں چ میکھا مارن والا اللہ ہے ڈبدیاں تارن والا اللہ ہے چلدیاں بننے لان والا اللہ ہے پوری کائنات دا نظام چلان والا اللہ ہے جیڑا ازل تو کلا ہے
جدا ایمان ہے اللہ میرا ایک کوئی ہے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد اللہ اکبر محبوب سونے اعلان کرو اللہ ایک کوئی ہے اللہ بے نیاز ہے اللہ نو کسے نے جنم نہیں دیتا اللہ رب العالمین نے اپنے وجود دے وچوں کسے نو جنم نہیں دیتا حضرات محترم یعنی اللہ دے والدین بھی کوئی نہیں تے اللہ دی اولاد بھی کوئی نہیں اے ساریاں اللہ دی تخلیق کیتی ہوئی مخلوقاں نے ہر چیز اللہ دی بنائی ہوئی ہے اللہ فرماتے ہیں الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله اندادا وانتم تعلمون اللہ رب العالمین فرماتے ہیں دنیا کائنات دے لوگوں زمین بھی میں اللہ نے بنائی آسمان بھی میں اللہ نے بنایا آسمان تو بارش بھی میں اللہ نے وسائی زمین وچوں اناج بھی میں اللہ نے اگایا پھر کیویں میرے نال لوکاں نوں شریک بنانا ہے حالات تیرے علم اندر ہے حالات تو سمجھنا ہے تو جاننا ہے اللہ اکبر سارا کچھ بنان والی اللہ دی ذات ہے لہذا میرے مسلمان بھائیو عقیدہ توحید بنا لو اللہ دی ذات نال کسے نوں شریک نہیں بنانا اللہ دی صفات دا بھی شریک نہیں بنانا اللہ دی عبادت دے اندر بھی کسے نوں شریک نہیں بنانا اللہ وحدہ لا شریک ہے اللہ اکبر مینوں پتہ ہے اس گل دے اندر ازمائشاں آن گیاں اس کام دے اندر دکھ برداشت کرنے پہن گے ٹینشن آن گیاں آج لوگ کہندے نے جی برادری ناراض ہو جاندی ہے سجن تے بیلی ناراض ہو جاندے نے نہ گھبرایا کر نہ ٹینشن لیا کر اللہ دی توحید دی وجہ کر کے بڑیاں بڑیاں ازمائشاں آئیاں نے لوگاں تے اللہ دی قسم ہے رائے پنڈ والیو ساڈے تے ازمائشاں ہی کوئی نہیں ساڈے تے دکھ ڈایا ہی کوئی نہیں اللہ فرماتے نے ام حسبتم ان تدخلوا الجنہ فلما یاتیکم مثل الذین خلوا من قبلکم اللہ تعالیٰ فرماتے ہیں تسی کی سمجھ دیا ہے کہ جنت مفت اندر لب جائے گی نہیں اللہ نو راضی کرنا واسطے اللہ دی جنت لین واسطے انج دے بھی توحید والے دنیا تو گزر گئے نے جنہاں دے سراں تے لوہے دے آرے چلا دیتے گئے جنہاں دے بدن اندر لوہے دے کیل روپ دیتے گئے جسم دے ٹکڑے ٹکڑے کر دیتے گئے مکہ دی سرزمین مکہ دی سرزمین اللہ اکبر میرے نبی دی صحابی ابھی اکھاں کڑ دیتیاں گئیاں قادے لی کڑیاں اللہ دی توحید دی وجہ کر کے میرے نبی دی صحابیہ دے بدن دے دو ٹکڑے کر دیتے گئے قادے لی اللہ دی توحید دی وجہ کر کے میرے نبی دے صحابی نو سولی تے چڑھا دیتا گیا قادے لی اللہ دی توحید دی وجہ کر کے جان دیو میرے پاک پیغمبر علیہ السلام دی کمر تے اوجریاں رکھیاں گئیاں قادے لی اللہ دی توحید دی وجہ کر کے میرے نبی دیاں بیٹیاں نو تکلیفاں پہنچائیاں گئیاں کیوں اللہ دی توحید دی وجہ کر کے میرے نبی دے چچا حضرت امیر حمزہ رضی اللہ عنہ دے جسم دے کے جز نو علیحدہ کر دیتا گیا جو پورا پورا کٹ دیتا گیا قاتلی اللہ دی توحید دی وجہ کر کے بڑیاں بڑیاں قربانیاں بڑیاں جناب ازمائشاں برداشت کرنیاں پئیاں میرے پیغمبر دے یارن مکہ دی سرزمین ایک کالے رنگ والا میرے نبی دا یار موٹیاں اونٹاں والا ہے تے مشرکین مکہ نے پکڑ لیا حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ بڑا ماریا ہے کدی مکے دے نکیلے پتھراں تے گھسیٹ دے کدی ریت گرم تے گھسیٹ دے کدی میرے بلال نو گرم تپدی ریت تے لٹا دیتا جاندا تے سینے تے بڑا وزنی تے بھاری پتھر رکھ دیتا جاندا تے دشمن سر تے تلوار لے کے کھڑا ہو جاندا بلال ہن کدا کی صلاح ہے تیری بلال دسنا تے بلال مارا کھا کے کہندا احد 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 اللہ ہی کوئی ہے اللہ دے علاوہ کوئی الہ نہیں ہے حضرات محترم مارن لگ جاندے اتنا ماریا میرے بلال نو کہ حضرت بلال دے انگ انگ وچوں خون دے آنسو نکل دے پے نے اوے سونےاں گلاں کرنیاں بڑیاں سوکھیاں نے اج باتاں بنانیاں بڑیاں سوکھیاں نے طویلاں پیش کرنیاں بڑیاں سوکھیاں نے پر صحابہ دیاں قربانیاں کدی سامنے رکھیا کر میرے نبی دے یاراں دیاں محنتاں سامنے رکھیا کر امیہ کہندا بلال چل یار اللہ نو وی منی جا میرے لات نو وی منی جا میرے منات نو وی منی جا عزا نو وی منیا کر حبل دی بھی پوجا کریا کر اللہ اکبر توجہ کریا جے غور کریا جے میرے بلال کہندے نے نا امیہ پاویں میری جان لے لے میرے جسم دے ٹکڑے ٹکڑے کر دے پر میں اللہ دی ذات نال غداری کدی نہیں کراں گا میں اللہ
انہاں نو واحد من لیا ہن لات بھی نہیں منات بھی نہیں عزا بھی نہیں حبل بھی نہیں ہن اکو اللہ دی عبادت کرنی ہے تے امیہ تلوار لے کے سر تے کھڑو کے کہندا ہے بلال باز آ جا وگرنہ میں تینوں مار چھڈاں گا میں تینوں قتل کر چھڈاں گا اگر من لے گا آزادی لب جائے گی تیری جان بچ جائے گی یار تصور آپ دی دنیا دے اندر آ نظر آ بندہ زمین گرم تے لیٹیا ہویا ہے سینے تے بھاری پتھر رکھیا ہویا ہے جسم زخماں نال چور ہویا ہویا ہے تے جسم دے انگ انگ وچوں خون دے آنسو نکل رہے نے دشمن سارے سر تے کھڑوتے تلوار لے کے موت دا سامان بنا کے کھڑے ہوئے نے بلال ہن تیری زبان وچوں جملہ نکلنا ہے اسی یا تے تیری جان چھڈ دینی ہے یا تیری جان لے لینی ہے بلال ہن دسنا تیرا کی خیال ہے او یارا کدی سوچیا کر کدی او منظر اکھاں دے سامنے لے آیا تے کر تے بلال اس منظر دے باوجود آندا ہے اللہ احد اللہ ایک ہی ہے اللہ دا کوئی شریک نہیں اللہ وحدہ لا شریک ہے حضرات محترم توحید دی خاطر قربانیاں دیتیاں ہوئے میرے مسلمان ویڈیو آج تو کھا جن لوگ تانو تشریح دا نشانہ بران ٹینشن آ جن گھبرا نہ جایا کرو اللہ دی قسم توحید والیاں دی عزت ہی بڑی ہے توحید والیاں دا وقار ہی بڑا ہے اے ویکھ توحید والے دی عزت تے وقار چلدا مکے بے نکیلے پتھراں تے پیائے اللہ دے چلن دیاں آوازاں جنت دیاں ہوراں نو سنائی جاندا ہے اللہ تعالیٰ نے ایڈا کرم کیتا ہے پھر کہہ لین دیو مینو حبشوں آئی شان تک لے حبشوں آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے حبشوں آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے کعبے اوتے اذان تک لے آقا پوچھ دے جنت دے اندر دور دا کون اے ہور پیا دور دائے او زمین اتے جنتاں دے وچ شور پیا نعرہ تکبیر نعرہ تکبیر شان حضرت بلال شان حضرت بلال شان مصطفیٰ جناب حضرت مولانا قاری الیاس مدنی صاحب جنتاں دے وچ شور پیا حبشوں آئی شان تک لے حضرات محترم گل سننا کالے رنگ وچ جمال تکے آئے کالے رنگ وچ جمال تکے آئے حبشہ دا ایک لال تکے آئے کالا رنگ تے حبشے دے رہن والا کیتا پیار بلال نے دل لا کے کلمہ چھڑ دے بلال نو کہن کافر پتھر مار دے تلیاں چکل لا کے کلمہ نہیں چھڑنا اے بلال کیا او تسی ویکھ لو اپنا دل لا کے رب نے رنگ بلال دا بنڈ چھڑیا ہر سونے مکھڑے تے دل لا کے کالے رنگ وچ جمال تکے آئے حبشہ دا ایک لال تکے آئے جس نے سونا بلال تکے آئے آقا پوچھ دے جنت دے اندر ٹورتا کون اے غور پیا ٹورتا اے او زمین اتے جنتاں دے وچ شور پیا اللہ اکبر پہلا خوش نصیب عقیدہ توحید والا حضور فرماندے رہے کل قیامت دا دن ہوئے گا اللہ دی عدالت دے اندر جدوں لوگ آ جان گے انج کرو در کرو آن گے کرو در کرو اللہ دی عدالت دے اندر ایک بہت بڑا لشکر ایک جگہ تے آئے جا اور ایک جگہ تے رک جائے گا ٹھہر جائے گا آواز آئے گی تسی اگے کیوں نہیں
وردے اگے کیوں نہیں وردے اے لوگ کہن گلا آخری جے میری توجہ نال سماپت کر لیا جے اللہ اکبر میں پوری تقریر دا خلاصہ تانوں سمجھا کے گل مکانا چاہنا اے گروہ کھڑا ہو گیا نے توحید دا آواز آندی ہے تسی اگے کیوں نہیں آندے قدم اگے کیوں نہیں بڑھاندے اے جواب دین گے اسی اللہ دے حکم دے انتظار اندراں اللہ دے آرڈر دے انتظار اندراں اللہ اکبر آواز آئے گی اپنے رب نو ویکھیا جے اللہ تعالی دی زیارت کیتی ہوئی جے اے کہن گے جی اجی زیارت اسی کوئی نہیں کیتی اللہ تعالی دا دیدار نہیں کیتا اج بڑی امید ہے اللہ تے آئے اس واسطے ماراں کھا کے آیا دکھ برداشت کر کے آیا تانے مینے سن کے آیا اج امید ہے مولا کریم سانو اپنا دیدار کرا چھڑن گے یا تو آواز آئے گی اگر اللہ تعالی اج سارے پردے نور دے اتار کے بڑے سامنے آ جان تانوں دیدار کرا لین اللہ اکبر کیا پہچان لو گے اپنے مالک نو تے توحید والے کہن گے جی اسی ضرور پہچان لواں گے تے فوراً پہچان لواں گے اللہ اکبر کہن گے جی بالکل پہچان لواں گے تے آواز آئے گی بڑے عجیب بندے ہو ایک پاسے کہندے اسی رب نو ویکھیا ہی کوئی نہیں اللہ نو تکیا ہی کوئی نہیں ایک پاسے کہندے ہو سامنے آ جائے گا اسی ضرور پہچان لواں گے کیویں پہچانو گے جنوں بندے نے ویکھیا ہی کوئی نہیں اونوں بندہ کیویں پہچان لے گا تے توحید والے اللہ دی توحید والا جملہ بولن گے کہن گے جی اسی ضرور پہچان لواں گے کیونکہ ساڈے رب دی مثل ہور کوئی ہے ہی کوئی نہیں اللہ دی مثال ہی کوئی نہیں اسی کیوں نہ پہچان لیں گے اسی فوراً پہچان لیں گے تے نبی پاک فرماندے نے جدوں توحید والے جملہ بولن گے اللہ انہاں نوں ویکھ کے مسکران لگ جان گے اللہ انہاں نوں ویکھ کے تبسم فرمان گے پتہ لگا توحید والے نوں ویکھ کے اللہ مسکراندے نے اس واسطے سونیا دنیا دیاں ٹینشناں نہ لیا کر عقیدہ توحید تے کمپرومائز نہیں کرنا اللہ نو وحدہ لا شریک منیا کر دنیا والے نوں پیغام دیا کر اللہ تعالی تینوں ویکھ کے مسکران گے پیغام کی دینا پیغام دیواں میں گل مکاواں ساری کائنات دا داتا تو کلا تیرا در چھڈ کے جایا نہیں جاندا غیر اگے میرے سونے مولا ساتھوں سر نو جھکایا نہیں جاندا ساری دنیا تیرا رزق کھاوے تیرے گھر وچ کمی کوئی نہ آوے مور بلبل اے چڑیاں چکوراں قصہ سب دا سنایا نہیں جاندا شکم مائی دے اندر تو اللہ سونی شکل بناویں تو کلا ہوندی ہر تھاں تے اللہ ہی اللہ تیرا ذکر بلایا نہیں جاندا اللہ سونیا تو جاننا اس بات کو چنگے اسی گناہگار تے بڑے ہاں خطاکار تے بڑے ہاں پر اللہ تو گواہ اس بات دا اسی تیرا در چھڑ کے کدی کسی غیر دے در تے سجدہ کدی نہیں کیتا اللہ تیرا در چھڑ کے غیر دے سامنے نظراں کدی نہیں رکھیاں اللہ تیرا دیتا کھانے ہاں تیرے ہی گیت گانے ہاں تیرا کھا کے تیرا دیتا پی کے تیرا دیتا پہن کے اسی کدی غیر دے گیت نہیں گائے اللہ اکبر مولا اے تیری توفیق نالی اسی اہل توحید ہوئے ہاں اللہ اکبر انشاءاللہ تعالیٰ نے بڑا پروٹوکول دینا ہے توحید والیاں نو جڑے کہندے ہوندے سن دنیا دے اندر اے سیب کنوں تے کچھے انگوراں ون سبنیاں تے لمیاں کھجوراں پھلاں دا رس پی پی کے مولا گیت غیران دا گایا نہیں جاندا ساری کائنات دا داتا تو کلا تیرا در چھڈ کے جایا نہیں جاندا وما توفیق اللہ